تو بھی بیاہ چھڑے وہ چھوریاں کاٹ کے لائے آئے میں نے ایک منڈا آندھا پیر صاحب دعا کرو بیان نہیں پہ ہوندہ میں کہا تو لیٹ ہو گیا کاکا کدی عمران خان دے ترنے تے جاندہ ہے جو دعا نہ کرانی پویا چھوری تیرے کول بھی ہو گیا ان دے بچوں کئی چھوریاں ہونا تے کئی تیرے جوائی بنے پھرنا بچے جی حرام ذاتی لے کے آمیا بچی ان دے بچوں کھتونگڑے چمنا کہ ہو گیا نا در فاطمہ دی کنیزہ بچوں پیدا ہون والے یا فرید الدین مسعود گنجے شکر ہونا یا معین الدین چشتی اجمیری پیدا ہونا بابے آواز دیتی آجو آج محمد دے دین نو تہاڈی لوڑ پہ گئی ہے ماما نیانے لوکال ہے یہ تھے ماں پلا کی پیان دی پتر نو پتر جنگ لڑن چلیا ہے تے ماں تھاپڑی دے کے آندھی پہ ہے پترا جدو حضور ویکھن نا بہادری زیادہ وقامی تاکہ مصطفیٰ تیرے تے راضی ہو جائے حضور تیرے تے راضی ہو جان ہر کسی دی کوشش یہ ہوندی سی حضور راضی ہو جان انہاں حضور دی کاپی کرنی میرے نبی نے راتی اٹھ کے نفل پڑھنے نا جی انہاں بھی اٹھ کے نفل پڑھنے کیوں سرکار راضی ہو جان حضور نے صدقہ خیرات کرنا انہاں بھی صدقہ خیرات کرنا حضور راضی ہو جان میرے نبی روزے رکھنے دو تہاڑیاں دے ترے تہاڑیاں دے انہاں بھی ایویں کرنا شروع کر دیتا سرکار پوچھا کیاں نکرا ملی بیٹھے ہو انہاں کہا جی تہاڈی ریس کرتے پہ ہیں فرمایا تہانوں اے نہیں پتا میری ریس نہ کرو میرا رب میں نو کھلاندا بھی ہے پلاندا بھی ہے میری ریس نہ کرو تواڈے واسطے قانون یہ ہے صبح سحری کھاؤ شامی افطاری کھاؤ ایک تہاڑے دا روزہ رکھو یہ تواڈے واسطے قانون ہے میرے رب میں نو طاقت دیتی ہے میں نبیاں ایک نبی دی اندر 40 مومنہ نالو زیادہ طاقت دی ہے میرے رب نے میں نو کائنات دیتے نبیاں دا سلطان بنا کے بھیجے اے کام نہیں کرنا لیکن وہ پھر بھی حضور دی کاپی کرتے لیکن کئی ماما ایسی ہیں حسن جنہ اس صحابی دی والدہ والا کام کیتا ہے میں اتھے ایڈے مجاہد ویکھے نے نکے نکے مجاہد جیڑے بالان والے بولنا نہیں نا آندھا کیا لبا وگنا پہ ہوئے اے نہیں پتا بھی اتاں کھچنا ہے کہ تھلے سوٹنا ہے انہوں نے اے نہیں پتا صاف کیویں کرنا ہے اللہ دی عزت دی قسم وہ بھی کہندے سن تاجدار ختم نبوت ایڈے بچے 2 فٹ دے مجاہد نہ کھنال ویکھے نے اور انہاں ماما سبق دیتا ہے کہ اے وہ لوگ نے جڑے صحابہ دے نقش قدم تے پیا چل دے جڑے رب دے قریب ہومن واسطے محبوب دے قریب ہو گئے تے جدو رسول خدا دے قریب ہو گئے نے خود خدا انہاں لوگاں دے قریب ہو میرے مصطفیٰ جان رحمت نے جس وقت مکے دی اندر حضور نے اپنے مبارک نین کھولے نا حضور دی ولادت باسعادت ہوئی تے جویں اس وقت کفار کمبے سننا اومی جدو بابے نے فیض آباد ترنا دیتا ہے نا میرے نبی دی ختم نبوت واسطے ایمی کفار دیاں چیکاں نکلیاں سن جویں اتھے حضور پیدا ہوئے تے جویں کفار دیاں چیکاں نکلیاں سن ایمی مصطفیٰ دے نوکر نے چیکاں کڑوا دیتیاں نے اتھے سرکار پیدا ہوئے تے چیکاں کیویں نکلیاں ان دا رنگ میرے استاد محترم ماسٹر محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ انہاں نقشہ کھچیا وہ فرماندے نے حضور پیدا ہوئے تے کافراں دیاں چیکاں کیویں نکلیاں فرماندے نے مکے چاڑ چوپے بکار پہ گئے والد و جہان دا آئے
بدوہا مکھڑا تے واللیل زلفاں اس ماں کرما والی نے جایا اندے حسن دی چال نہ جائے چلے اوے حسن والیاں نے مکھ لکا سجدے او شجر و حجر نے سیس نوایا جتے سارے خدا سن جھوٹے آندے چنڈا یوتے توحید دا اللہ آیا لوکی دیون گالا ایو دوائی کرلا وہی اندے خلق دائنت نہ پایا اللہ لوکی دین گالا او دوائی کردہ اللہ کیوں فرمایا محبوب بلے ہو جاؤ لوکو محبوب بلے ہو جاؤ طائف دی بستی دے اندر حضور نا اسلام دا پیغام دیمن واسطے گئے انہاں ہلکے کتے پیچھے لا دیتے وہ کتے جڑے نے نا وہ پوکن دی بجائے وڈن دی بجائے قدمہ وچ آکے نا لیٹن لگ پہ محبوب خدا فرمایا تو انہوں تے انہاں کر لیا ہے تُسی منو پوکو تُسی منو وڈو تے تُسی جناب قربان پہ ہوندے ہو کتے بول کے کہندے نے سونے اسی کتے ضرور ہاں کافر نہیں ہیں جنہ تو انہوں سے آنے ہی نہیں کئی مسلمان ہو کے بھی آلے سے آنے ہی نہیں حضور نو انہوں نے پتہ ہی نہیں حضور دا کلمہ بھی پڑھی جاندے نے پتہ ہی نہیں حضور دا کلمہ بھی پڑھی جاندے نے نور پھر بھی نہیں من دے کلمہ بھی پڑھی جاندے نے موڑ بھی آندے نے کتوں پیچھے داتے پتہ ہی کوئی نہیں کلمہ بھی پڑھی جاندے نے موڑ بھی آندے نے وہ بھائی اختیار تھی انہاں کو ہے ہی کوئی نہیں کلمہ بھی پڑھی جاندے نے نقص بھی تلاش کیتی جاندے نے پر ظہوری صاحب فرماندے نے اللہ کی دین گالا او دوائی کردہ اندے خلق دا ینتنا پا آیا اوے کعبہ ٹھیسیا اوے ٹیکیا سارے بتے ڈگ پہ کملی والا تشریف لے آیا اے خادم حسین رضوی آکھا لوگوں چلے ہو گئے جو تو انہوں نہیں پتا حضور تشریف لے کے آ گئے گالی مک گئی
حضور آ گئے نے گل ختم ہو گئی ہے ہن کوئی ایسا ہے ہی نہیں جن دی گل کیتی جاوے جدو حضور آ گئے نے پھر ساری گل مصطفیٰ دی ہوئے گی ساری گل حضور دی ہوئے گی حضور تو بغیر کسی دی گل نہیں ہوئے گی بس حضور دی گل ہوئے گی اور جیڑے حضور دی گل کرنگے پھر انہاں دی گل ہوئے گی پھر انہاں دی گل ہوئے گی جڑے مصطفیٰ دی گل کرنگے ادھر حضور تشریف لے کے کافرہ دیاں چیکا نکلیاں ادھر مصطفیٰ دا غلام جدو فیض آباد وچ آیا نا امریکہ تک کافرہ دیاں چیکا نکل گئیاں انہیں کہا ہی نہیں ہوئے گا فرمایا حالے تھی وہ دولت کسے مشین چھاپی نہیں دی جڑی اس محمد دے نوکر نو خرید سکتی ہو دنیا دے اندر ایسا کوئی اسلحہ ہی نہیں تیار ہویا جڑی جندی طاقت نال محمد دے اس نوکر نو چکایا جا سکے او غلام جڑا لتاں تے کھلو نہیں سکدا پر پوری امت نو انہاں دیاں لتاں تے کھڑا کر گیا ہے او غلام جاری رہے گا جاری رہے گا جاری رہے گا بے شمار بے شمار بے شمار بے شمار بیلیو بابے اوران چلے گئے قبر دے وچ تے آج بھی انہاں دا نام زندہ ہے قیامت تے آ جائے گی یہ نام نہیں مٹنا کیوں ساڑھے اکابر نے نا جڑے امام اعظم ابو حنیفہ انہاں دا نام ہے سیدنا حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ انہاں کو ایک مسئلہ آیا میں اس مسئلے والے نہیں جانا میں بچو ایک نکی جی گل لینا چاہنا پریشان سن بیٹی آئی بیٹی تا نام ہے حنیفہ بیٹی آئی بیٹی نے پوچھے ابا جی کی گل ہے تسی روٹی بھی نہیں کھادی پریشان بڑے جے کیا تھی ہے مسئلہ ہی کوئی ہے جائے جن نے پریشان کر چھڑے ابا جی میں نو دسو مسئلہ دسیا انہوں نے کہا جی ابا جی تے مسئلہ ہی کوئی نہیں یہ تے انہیں چال ہو جائے گا فرمایا بیٹی حل کر دے ہو عرض کی تھی حضور حالتے کرتے ہیں کی پر ایک عرض ہے فرمایا کی کہنے لگیاں قیامت دے دن تک تواڈے نام دے نال میرا نام بھی لے آ جاوے آج بھی لوگ کہندے نہیں امام اعظم ابو حنیفہ وہ پھر مسئلہ دسیا بی بی جان نے قیامت تے آ جائے گی بیٹی دا نام باپ دے نام نالو جدا نہیں ہو سکدا ایویں خادم حسین رضوی نے مصطفیٰ دا نام ڈھنکے دی چوک دے لے آئے تے میرے نبی وعدہ کیتا ہے قیامت دی آ جائے گی اے خادم حسین رضوی محمد دے نام دے نال تیرا نام لے آ جائے گا محمد دے نوکران تے تیرا شمار ہوتا رہے محمد دے نوکران چ تیرا شمار ہوندا قیامت تے آ جائے گی تیرا نام زندہ رہے گا کی محمد سے وفا تو نے علامہ اقبال دا شعر ایتھے فٹ ہو رہا ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں تو ویل چیئر تے بیٹھے حضور دی ختم نبوت دی گل کیتی میرے نبی دی عزت دی گل کیتی میرے نبی دی عظمت دی گل کیتی صحابہ دی عزت دی اتے جدو قاتلہ نے حملہ کیتا اے رضوی تو بولیا جدو ازواج مطہرات دی عزت دی اتے کفار نے حملہ کیتا اے رضوی تو بولیا اے جس وقت اہل بیت پوکن والے پوکے رضوی تو بولیا تو جس وقت غازی ممتاز حسین قادری نو پھانسی دیتی گئی اور رضوی تو بڑھا ہو کے جوانہ نالو بڑے کام کیتے اور یارا تو بولیا اللہ دے محبوب دا بات آئے اور کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوگ رب تیرے اللہ اکبر زندہ
میں اس فقیر دے نال نا بڑا سفر کیتا ہے، بڑیاں راتاں ساڈیاں ایک حجرے وچ گزریاں نے۔ میرے مامو جان سرکار رحمت اللہ علیہ، میرے پیر و مرشد، میرے مربی، میرے منبع، میرے ماوا، میرا کعبہ، انہاں دی معیت دی اندر بیٹھ کے اسی دوواں پیر بھائیاں نے بڑا وقت کٹھیاں گزارے، لیکن میں کدی اس رضوی شیر دے زبان تو کدی مذاق دے نال بھی مذاق نہیں سنیا۔ بڑا وقت، حالانکہ بندہ کدے کدے بھول جاندا ہے، کدے بھول جاندا ہے، کدے بھول جاندا ہے بندہ جو ہویا، لیکن اس رضوی شیر دے منہ دے وچوں انہاں دی زبان تو کدے مذاق دے نال بھی، غلطی دے نال بھی مذاق نہیں سنیا کہ انہاں کوئی ایسی گل کیتی ہوئے جڑی حجت ہوئے، ایسی گل کیتی ہوئے جن تے لوگ کہکا لگان۔ سنجیدگی دی زندگی گزاری اس مجاہد نے۔ وہ رضوی شیر جوان ہوندے سن کہ اس وقت الحمدللہ اسی بھی جوان ہوندے سن، ہن تے خیر بڈھے ہو گئے ہیں کہ بلا بابا جی سرکار رحمت اللہ علیہ جوان ہوندے سن، یہ فقیر بھی ادو جوان ہوندا سی۔ اسی ایک مرشد دی معیت دی اندر صحبت دی اندر بہ کے اسی دو پیر بھائیاں نے بڑا وقت گزاریا ہے۔ ساری زندگی اس رضوی شیر نے آدھی زبان تو آدھے مرشدان دا نام نہیں لیا۔ ساڈے حضرت اس چیز نو پسند نہیں فرماندے۔ 2023 چل رہا ہے، آج پورے 10 سال ہو گئے نے میرے مرشد کریمی نو دنیا دیتوں پردہ فرمایا۔ آج بھی زبان دیتے انہاں دا نام لے عمل لگیاں، 100 واری عطر دے اور گلاب دے عرق دے نال اس زبان نو غسل دئیے تے پھر بھی یہ قابل نہیں کہ اس عظیم ہستی دا نام لیا جاوے۔ میرے مرشداں ساری زندگی بیان نہیں کیتا، کوئی تقریر نہیں کیتی، انہاں مجاہد ایسے اپنے غلام بنائے نے جنہاں نو تھاپڑیاں لائیاں کیا کہ آساں چپ رہے ساں تسی بولو گے۔ پھر خدا دی عزت دی قسم جیڑا بھی انہاں دا غلام بولے انہیں کفار دی بولتی بند کرا دیتی ہے۔ جیڑا بھی انہاں دا غلام بولے جی انہاں دا غلام سید احمد اسد بولے فیصلہ آبادی، انہیں کفار دی بولتی بند کروا دیتی ہے۔ انہاں دا غلام سید احمد اسد دی والد محترم مفتی امین صاحب رحمت اللہ علیہ اگر وہ بولے نے انہاں نے کفار دی بولتی بند کروا دیتی ہے۔ اگر انہاں دا غلام رضوی شیر بولے کفار دی بولتی بند کروا تے جتھے انہاں دا غلام بولے اللہ دی عزت دی قسم ہوتے پھر اگے کوئی اور بولن دی جرت کر سکیا نہیں، کدے کو بولن دی جرت نہیں کر سکیا۔ نتیجہ کیے ہر کسی دی کوشش رب راضی ہو جاوے۔ اللہ فرماندا ہے میرا یار راضی کرو۔ خادم حسین رضوی نے اتنا ویل چیئر تے مشقت دی اندر وقت گزاریا، سردی گرمی ہر موسم بیکھے، مقصد کیے اللہ فرماندا ہے لوگو منو راضی کرنا چاہو تے میرا یار راضی کرو۔ جدو میرا یار راضی ہو جاوے گا میں تے آپ کو بھی راضی ہو جا ساں، میں تے خود راضی سنگیو سمجھش نہیں پینا تساں کی سمجھ آنی پیا نا میں کیا بانا پیا ہونا سمجھش نہیں پیا نا تساں کی کہ اگر تساں کدے دل وچ خیال پیدا ہو گچھے کہ اللہ راضی کریے کہ محبوب راضی کر لو، محبوب راضی ہو جان گے اللہ فرماندا ہے میں خود راضی ہو جاؤں گا۔ فتابعونی تباہ کرو میرے محبوب دی، جدو صحیح تباہ کر لو گے پھر یحببکم اللہ میں اللہ تو اٹھے نال محبت فرماواں گا۔
گل کر رہے سے آپ مائی مگر بیٹھی پتر دے یاد ہے گل کتوں شروع ہوئی سی مائی بیٹھی پتر دے مگر تے اپنے بیٹے نو کہندی ہے جدو رسول اللہ تینو ویکھن تو بہادری زیادہ وکھاویں تاکہ مدینے والا تیرے اتے راضی ہو جاوے ان پتر جناب جدو میدان جنگ دے اندر انج کر کے شیر بن کے اتریا تے پتر تلوار دے نال مشرکین دے اور گستاخاں دیاں گردناں اتاردا جا رہا ہے نبی دے دشمناں تے خدا دے دشمناں دیاں گردناں اتاردا جا رہا ہے ان نتیجہ دینا چاہنا ماں جدوں لڑدا وہ غلام زخمی ہو گیا تے کسی نے ویکھیا اپنیاں گونیاں دی اتے آسرا کر کے وہ غلام آگاں ودنا چاہ رہا ہے تے دو صحابہ کو لائے آ کے پوچھیا یارا پانی پی لائیے وہ سکیا پانی دی ضرورت نہیں دی وہ کوئی پٹی کر جائیے اس نے کیا پٹی دی ضرورت کوئی نہیں یارا کدھر جانا چاہنا ہے وہ غلام بول کے کہندا ہے جڑے نبی دنوں دیکھ کے اس میدان جنگ دے اندر آیا ماں جاندہ بھی ان دی زیارت کرنا چاہنا ماں وہ غلامہ نے بازواں تو پکڑیا تے اٹھا کے حضور دے کول لے کے جان لگے میرے نبی بیک دے پہنے حضور منع فرما دیتا فرمایا میرے کول لے کے نہ یاوے آجے سرکار کا دے واسطے فرمایا میں لوکاں دے کائنات دے لوکاں نو سبق دینا چاہنا ماں جڑے محمد دے مشن دی خاطر اپنے جذبے قربان کر دیندے نے پھر ملن واسطے او نہیں آندے میں اللہ دا رسول آپ ملن واسطے جانا میں اللہ دا رسول آپ ملن واسطے جانا میرے محبوب تشریف لے کے آئے حضور چونکڑی مار کے چار زانوں کے زمین تے بیٹھ گئے اپنے غلام دا سر اپنی گود دے اندر رکھیا حضور دے والا دے اندر زلفان دے اندر این کر کے جناب انگلان دی کنگی بنا کے ہاتھ پیا پھیر دینے کدے کیمیں کر کے زلفان سوار دے پہنے کدے کیمیں کر کے زلفان سوار دے پہنے محبوب خدا اپنے غلام نال پیار پیا کر دینے وہ مصطفیٰ نو بیکھدا دنیا تو چلا جاندہ ہے روح پرواز کر جاندی ہے غلام شہید ہو جاندہ ہے میرے نبی نے کائنات دے لوکاں نو سبق دیتا او کائنات تے رہن والے او جڑا محمد نو راضی کر دے گا عرشاں تے ہوندے تے خدا بھی راضی ہو جاوے اللہ اکبر غلاموں ہر لمحہ حضور نال محبت کرو تسی فلسطین دے مسلمانہ دی اگر مدد نہیں نہ کر سکدے تے اسرائیل دے نال جا کے جنگ نہیں کر سکدے تے کم از کم ایتھے آدھے ملک چ رہ کے نبی دی سنت تے زندہ کر سکدے جے نا آدیاں خوشیاں وچ اپنے نبی نو شامل کیتا کرو آدیاں غمیاں چ اپنے نبی نو شامل کرو تسی جدوں آدیاں خوشیاں غمیاں وچ اللہ دے رسول نو شامل کرو گے اے طاغوتی طاقت تے منہ تے تماچا ہوے گا اور دین دا بول بالا ہوے گا اسلام دا بول بالا ہوے گا دشمنان اسلام دا منہ کالا ہوے گا تسی آپ دے ملک وچ رہ کے آپ دے نبی دی سنت نو زندہ کرو گے نال دے ملک دے اندر انہاں نو ایویں لگے گا جویں انہاں دی فوتگی ہو گئی ہے انہاں دا خاندان لڑ گیا ہے انہاں دے ماپے مر گئے نے انہاں دا کچھ نہیں بچیا انہاں نو ایویں ہوے گا اج امت مصطفیٰ نو نبی تو بیگانہ کیتا جا رہا ہے طرح دے بد عقیدہ بد نظریہ رنگ برنگے چولے پا کے رنگ برنگے اپنے جناب اپوڈیشن بنا کے رنگ برنگیاں شکلہ بنا کے رنگ برنگے
ماحول بنا کے سادہ لوگ مسلمانوں گمراہ کرن دی کوشش کرتے نے، کوئی پٹن دے انداز وچ، کوئی جلی چکر دے انداز وچ، کوئی ستھن کھسکاون دے انداز وچ، کوئی کسے رنگ وچ نبی تو بیگانہ کر رہے ہیں، کوئی کسے رنگ وچ نبی تو بیگانہ کر رہے ہیں۔ اہل سنت اہل نسبت نے، اور اہل نسبت ہی اہل جنت نے۔ صرف اہل سنت۔ حضور فرمایا 73 فرقے ہو سن، کل نار، سارے جہنمی، الا واحد، ایک جنتی۔ میں سینکڑے حوالے دے سکنا ماں، سینکڑے حوالے اس سے گل دی ہوتے کہ وہ جنتی گروہ جڑا ہے، جنتی جماعت جڑی وہ اہل سنت حنفی بریلوی جماعت ہے۔ باقی سفید مکھیاں یا کالا تیلا جنت دی خوشبو بھی نہیں سنگن گے۔ میں نے دسو ادھر نبی فرما رہے ہیں میرے خاندان سے کسے شرک نہیں کدے کیتا، ادھر امتی ہو کے کلمہ پڑھ کے چبل زمانے دیاں دا نبی دے ماپیاں نو جہنم وچ سڑدیاں ویکھیا ہے۔ پھٹے منہ تیرے تے کمینیاں، اور ڈب کے مر جا تو اپنے پیشاب دے اندر جے تینوں اور کوئی چیز نہیں ملدی۔ اللہ دے رسول فرما رہے ہیں کہ میرے خاندان سے کسی شرک نہیں کیتا، تو امتی ہو کے کلمہ پڑھ کے آکھی جانا ہے ماپے مشرک سن، انہاں کلمہ نہیں پڑھیا۔ حضور فرماندے نے شرک نہیں کیتا، تو آنا ہے مشرک سن۔ اللہ فرما رہے ہیں یا ایوہ النبی، نبی، اے نبی۔ ان لفظ نبی دا معنی پوشیدہ راز کھولن والا، چھپی ہوئی چیز نو نمایاں کرن والا، غیب دی خبر دین والا۔ اللہ فرما رہے ہیں غیب جاندہ ہے، امتی کلمہ پڑھ کے نہیں جاندہ۔ لفظ نبی دا معنی کسی کافر کو نہ پوچھ لئیے کافر کی آندہ ہے۔ میں مسلمان آنا جی، کہ میں مسلمان نے نبی دا معنی کیتا ہے غیب دی خبر دین والا۔ آپ کافر کو نہ پوچھئے بھی کافر دے نزدیک لفظ نبی دا معنی کیے اے پوچھئے۔ مکہ شریف دا بازار ہے، 8 تو 10 بندے مسلمان ہوئے نے، وہ حضور نو 4 چفیروں دفاع دے واسطے گھیرا پا کے کھڑے نے، تے سجے کھبے 57 والے تکلیفاں دین والے لوگ کھڑے نے۔ گل میری بڑی قابل غور ہے، توڑی سب دی توجہ چاہاں گا۔ سجے کھبے تکلیفاں دین والے 57 والے لوگ کھڑے نے، تے 8 تو 10 بندے مسلمان ہوئے، وہ حضور نو دفاع دے واسطے حفاظت دے واسطے گھیرا پا کے کھڑے نے۔ ابو جہل ہے نا جڑا اندہ نام ہے عمر بن حشام بن مغیرہ، انہیں دوروں ویکھیا، کہن لگیا بھی بندے واوا نے، راش واوا نے، تو کوئی چولی مار لئیے۔ کئی بندے ہوندے نے نا، وہ جتھے بندے کھڑے ہونا وہ پھر کوئی کھچ مار لیندے نے۔ یہ ان کھچ مارن واسطے نا انہیں روڑے لائے، کی لائے؟ روڑے، بٹے، بکریاں، پتھر، کنکریاں، ٹیلے۔ اور یار کچھ تے سمجھو، پتھر لے لے، کنکر لے لے، روڑے لے لے، ٹیلے لے لے، بکریاں لے لیاں، وٹے لے لے تے مٹھ چپا لے، ہاتھ بان لے دو میں پیشاں تے بڑا چیڑا ہو کے نا جی ٹوریا آوے حضور دے سامنے آیا، آکے کہندہ ہے تسی آندے جے نا میں نبیاں۔ ویسے لکھنا لیا کچھ اور لکھے ہے، میرا ذوق آندہ ہے بھی گل ایمیں نہیں، گل اینجے۔ انہیں کہا تسی آندے جے نا میں نبیاں۔ حضور فرمایا میں کدا آنا، سارا زمانہ ہی آخدہ ہے، لیکن میں کوئی انوکھڑا آکھنا، میں کدا آکھیا سارا زمانہ ہی کہندہ ہے کہ میں نو اللہ دی ذات نے عبدہ نبی بنا کے مبعوث فرمائے۔ وہ سکے جی تسی کہندے جے میں نبیاں، فرمایا ہاں۔ کہنے لگیا نبی او ہوندہ ہے جیڑا پوشیدہ راز کھول دے وے، لکی ہوئی شے دس دے وے، غیب دی خبر دے دے وے۔ یہ کون پہ آندہ ہے؟
بابیاں دا مولوی نہیں، ابو جہل کون پہ آندا ہے؟ ہاں ابو جہل یہ گل کردا پیا ہے۔ یہ ابو جہل کسی مسجد دے مولوی دا نام نہیں، مکے دے کافر دا نام ہے، مکے دے مشرک دا نام ہے، مکے دے بدو دا نام ہے۔ کن دا نام ہے؟ بدو دا۔ ایک کری تسی بھی آکھو کن دا نام ہے؟ بدو دا نام ہے۔ وہ کہندا جی نبی وہ ہوندا ہے جڑا غیب دی خبر دیوے۔ میں آج دے انہاں ملا ملوانیاں نو کہنا جنہاں ان کھا کھا کے انہی کو انہاں دی مت مار گئی ہے، بھی انہاں دے ڈیڈ انہی اگاں نکل گئے نے، انہاں نو جفا پاون لی رسا لینا پہندا ہے۔ کدے لوڈر تے چڑھانا پوے 7 بندے تکا لاندے نے تے 8 کھچ دے نے، پھر جا کے وہ لوڈر تے چڑھدا ہے۔ اینا کھا کھا کے نبی دے نام دا تے بعد چ بھلا کی آندا ہے؟ نبی کو تو پتہ ہی کوئی نہیں۔ شبلے ابو جہل کہندا ہے بھی نبی دا معنی ہے جڑا غیب دی خبر جانے، تے تو نبی بھی آکھی جانا ہے تے نقص بھی کٹی جانا ہے اور نتیجے والے چلنے ہیں۔ حضور نے فرمایا اچھا پھر کہنے لگیا دسو میری مٹھ وچ کی ہے؟ انہاں حضور دس دیندے نا بھی وٹے نے، روڑے نے، پتھر نے، کنکریاں نے، تے گل تے ختم ہو گئی سی نا۔ میرے نبی دا جواب سنیا جے، ایمان تازہ ہو جان گے اگر ہون گے تے۔ یہ بندے جو ایمان ہو بھی نہ تے تازہ چھڑ کے وہ بے آوی نہیں ہوتا۔ ایمان منگیا کرو، ایمان حضور دا عشق منگیا کرو۔ حضور دے عشق دا نام ہی ایمان ہے۔ عشق مصطفیٰ نہیں تے پھر کچھ بھی نہیں دا، پھر کا بھی گیا کوئی فائدہ نہیں دا۔ خیر توجہ، کہندہ دسو میری مٹھ وچ کیے؟ میرے نبی دا فرمان سنیا جی۔ حضور فرمایا میں دساں تیری مٹھ وچ کیے یا تیری مٹھ والی شے دسے کہ میں کون ہاں؟ شاہد صاحب انہاں بندیاں نو بٹھا کے نہ بندے نویں لے آؤ، اے تھک گئے نے تے انہاں نو چاول چول کھواؤ۔ اوے بولو بھائی بولو، بڑی بڑی گل کیتی ہے، بولو آکھو سبحان اللہ۔ اے انگوٹھی اے میری مٹھ وچ۔ کوئی بندہ میرے سامنے کھڑا ہوئے تے میں انہوں کہاں بھی دس میری مٹھ چ کی ہے، او اگو میں نو کہے بھی میں دساں تیری مٹھ وچ کی ہے، یا تیری مٹھ والی انگوٹھی دسے بھی میں شیداں یا میں پھلکو توراں، تے جدو مٹھ والی شے بول کے ان دا تعارف کرواوے تے گل تے بن جائے گی نا، گل تے پھر بن جائے گی۔ حضور فرمایا میں دساں تیری مٹھ وچ کی ہے یا تیری مٹھ والی چیز بول کے میرا تعارف کرواوے کہ میں کون ہاں؟ کئی بندے ہوندے نے بشرم، وہ پھر ہوندے نے انٹرنیشنل بشرم تے بڑے زبردست قسم دے بشرم، وہ پھر ہوندے نے ٹھیک ٹھاک بشرم، وہ پھر ہوندے نے چنگے بھلے بشرم، وہ پھر ہوندے نے ٹھوک بجا کے بشرم۔ انہاں وچوں ابو جہل ایک سی، ان بشرمی ٹالن لگے ہے پھر دے بڑی چنگی گل جی جی ایویں ہو جاوے تے، فرمایا ہو جاوے تے نہیں ہن تے ایویں ہو سی جویں میں آنکھ چھڑے ہے۔ ہو سکے جی پھر ہووے، میرے نبی انجی اشارہ فرمایا مٹھ وچ سر پتھر روڑے کنکریاں وٹے ٹھیلے بکریاں، انہاں مصطفیٰ دا کلمہ پڑھیا۔ لے بیلیو جدو انہاں کلمہ پڑھیا نا، اکے باری یہ دی مٹھ کھل گئی تے روڑے بار پتھر بار کنکریاں بار وٹے بار ٹھیلے بار بکریاں بار۔ ایک ان سوال تواڈے تے کرن لگیاں، اے روڑے پہلے کتھے سن؟ مٹھ وچ۔ کتھے سن؟ مٹھ وچ۔ پہلے سن قبضے دی اندر، پہلے سن قید دی اندر، پہلے سن گرفت دی اندر۔ اے قید کن دی ہے؟ قید کافر دی، قید مشرک دی، قید مکے دے بدو دی، قید دشمن خدا تے دشمن مصطفیٰ دی۔ او میاں اے سن قید وچ، قید سی دشمن دی، کیتا کم میں نہ کی، اینا کیتا اللہ تے اللہ دے رسول دا ذکر تے فوراً قید جو آزاد ہو گئے۔ او سانو پتھر دس گئے نے جدو کافر گھیر لون حضور دا ذکر کیتا کرو قیداں ٹوٹ جاون گیاں۔
حضور دا ذکر کیتا کرو کہدا ٹوٹ جان گیاں تے کدے تانوں او بستریاں والے وال ہے نا تے جان نہ چھڈن پھر اوتھے آکھیا کرو تیرا پاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ اے یا رسول اللہ آکھن دی دیرے ان دی جلی کی دائیں ترپڑ کی دائیں سرانے کی دائیں بیوی کی دائیں نیانے کی دائیں آپ کی دائیں وہ این جاوے گا جی میں چھاڑ وچ پانی چھڑیے تے موقع بلے جاندہ ہے وہ جی میں لائنوں پانی لیندہ ہے ایمیں تیرے تو نس کے دور جاوے گا میرے نبی دا نام ہی انیاں برکتاں والا ہے جتھے لے لیا جاندہ ہے سارے دشمن نس جاندے ہیں سارے دشمن نس جاندے نے میں نو کی پتا بھی یہ شیر پڑھن نالو تسی پیسے دینے سن تے میں پہلے ہی پڑھ دیندہ یہ پیسے تو انہوں ہی نہیں پیا ٹکن دیندے سن ان کسے کو رو رہے گئے تے انہیں دے لو میں مڑ تقریر مقامہ میں ایک جگہ تے بیان کرن گیا وہ میرے مرید سن تے انہاں نا میں نو فورچونر گڈی توفے وچ دتی میں دفعہ مار دتی کیونکہ میرا سودا تے حضور نال پہلے ہی ہویا ویا سی تے میں کی کرنی سی فورچونر میں کہا جی نہیں ساڈے مرشد منع کردے نے اسی نہیں لیندے انہیں کہا بھی پیر اور عورتیں کوئی شے لینی نہیں تے ان طریقہ ہے ورتیے بھی میلاد کرانے ہیں تے پیر دی اتوں ویلاں دے دیاں دے واہ ساریاں فورچونر جنہیں پیسے ادھر دے دیاں دے وہ خیر میں تقریر کر رہا ہوں انہاں ہزاراں دے نوٹ سٹے تے وچوں بندے کئی نہیں پیا ویکھن بڑے تاڑ تے مینوں شک پہ گیا بھی اے ہن کسے نوں کرن گے فون بھی پیر ہوراں ایس رات ہو جانا ہے تے رستے وچ 5-7 بندے بٹھاؤ آپاں پیر ہوراں نوں لٹنا ہے مینوں پتہ چل گیا فوراً میں کہا بھی بیلیو گل سن لو میری خبردار کوئی بندہ کسے نوں فون کرے ہن تسی سوچدے پے جے کہ میں انٹرچینج والی سائیڈ تو جاواں دا یا مین روڈ تو جاواں دا نا میں صبح جاواں گا انہاں دے پلان تے پانی پا دیتا میں تاں کیا ہے بھی جڑے دینے جو انہیں دے لو تاکہ میں گل مقامہ یہ مصطفیٰ دے نام دے ٹکڑے نے حضور دے نام دے ٹکڑے نے یہ جن دے مقدر سے جننے ہوندے نے نصیب ہو جاندے نے میرے نبی دے نام دے ٹکڑے نے تے میں نتیجہ کی دینا چاہندہ سا مکے دا کافر ہو کے کہندہ ہے بھی نبی وہ ہوندہ ہے جڑا غیب جانے اتیادے آپ نے مسلمان بھی کہندہ ہے تے پھر بھی کہندہ ہے غیب دا تے پتہ ہی کوئی نہیں غیب دا تے پتہ ہی کوئی نہیں ایک آخری شیر ان پا میں پیسے دیا جے تے پا میں مٹو نہ دیا جے لیکن زبان نو مٹھی جی حرکت دے کے نا مٹھی جی حرکت بھی تو آڑے کان سون لین سارے آن دے اینا کو زبان نو حرکت دے کے نا حضور دی بارگاہ جو سارے حاضری لواؤ اور نالے دعا بھی کرنی ہے کہ اللہ تعالیٰ صدقہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نالین مقدسہ دی خاک دا بھائی محمد شاہد انہاں دیاں خوشیاں نو اللہ دگنا فرمائے اور انہاں دی اس نکاح والی عظیم برکت لمحے اور اس موقع نو اللہ تعالیٰ انہاں دے واسطے باعث برکت اور باعث رحمت بنائے انہاں دی زوجہ نو اور انہاں نو حضور دا سچا سچا عاشق بنا کے اس سے سال ہی مدینے دا مسافر بھی بنائے حضور دے نام دا ذکر کرنا ہے ساریاں نے رال کی کرنا ہے تے کوئی میں نہیں آکھنا بھی ہے نہ اچھی پڑے آجے بھی لینٹر پہلی سہ نہیں میں لینٹر ہی تھلے لگے آوے کنداں ٹوٹ جاون تے جناب تباہی ہو جاوے نہیں حضور دا ذکر ہے پیار نال کرو لیکن انہا کو ضرور پڑے آجے تو آڈے کان سن لین تسی میرے نبی دیاں گلاں پیا کر دے جے پھر آخ لو سارے رل کے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا
دوارا یا رسول اللہ صدا بسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ اتھے ہوندا غریباں دا گزارا یا کسے نو مان دنیا تے کسے نو ہے عبادت تے کسے نو مان ڈالراں تے نالے ہے ریالاں تے اوے لوکانو مان ڈالراں تے نالے ہے ریالاں تے لوکانو مان ڈالراں تے نالے ہے ریالاں تے لوکانو مان پٹن والیاں مان ڈالراں تے نالے ہے ریالاں تے پر اسا سنیانو فقط تیرا سہارا یا اللہ اے سنیانو فقط تیرا سہارا یا رسول اللہ فرما رہے قل ان کنتم تحبون اللہ لوگو دی اللہ نال پیار کرنا چاہو فتبعونی یار دے بن جاؤ اسی آخ دے پہ سونیا ربا اینا سنیانو فقط تیرا سہارا یا رسول فتبعونی سنیانو فقط تیرا سہارا یا رسول اللہ سنیانو فقط تیرا سہارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا خدا جب تمہیں سے فرمائے کہ لاؤ اپنی امت کو خدا جب تمہیں سے فرمائے کہ لاؤ اپنی امت کو ہماری طرف بھی کر دینا اشارہ یا رسول اللہ اشارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا ہم نے تو
دل جلا کر سرعام رکھ دیا، اب جس کا جی چاہے وہ پائے روشنی۔ خدا حافظ چمن والو وفاواں دا بھرم رکھنا، ملائیاں نے جو چند لمحے نگاہاں دا بھرم رکھنا۔ جی ہوئی ہے غلطی کوئی فقیر تو تے رب واسطے بخش چھڑیو، انہاں گناہگار ہتھاں تے دعاواں دا بھرم رکھنا۔ چراغ زندگی ہوگا فروزہ ہم نہیں ہوں گے، چمن میں آئیں گی فصلیں بہارا ہم نہیں ہوں گے، ہزاروں منزلیں ہوں گی ہزاروں کارواں ہوں گے، یہ دنیا ہم کو ڈھونڈے گی نہ جانے ہم کہاں ہوں گے۔ یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ المبین۔ شمع لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ پتلی پتلی گلے قدس کی پتیاں، پتلی پتلی گلے قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام مصطفیٰ جان سیدہ فاطمہ طیبہ طاہرہ کیڑی بی بی اس جہان اندر زہرا وانگ پائی شان جلی ہووے، کمدے پتر حسن حسین جائے لال ہومن، سرتاج یونا دا مولا علی ہووے، کربلا خیمیاں دے گچیو لوکو، جگر گوشیاں دی بوٹی بوٹی وچ ریت دے رلی ہووے، سائم اوندے مقام نو کون پہنچے، جڑی گود محمد وچ پلی ہووے، سیدہ فاطمہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، سمع بز میں ہدایت پہ السلام سلام
مدد کے مکین السلام یا رحمت للعالمین السلام نانا حسن اور بابا بطول یہ سلام عاجزانہ ہو قبول دل دے وچ میں تیری یاداں دا دیوا بالیا آبی جا باللیل زلفاں والیا سارے دوست شریف کو ایک منٹ سمد لم یلد لم یولد لم یکن لہو کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین آمنا برب العالمین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین وما ارسلناک الا رحمۃ للعالمین ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک وجمی الانبیاء والمرسلین بیعدد کل ذرۃ وخلائق دائما ابدا انت وسیلتی انت وسیلتی انت وسیلتی خذ یدی یا حبیب اللہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد
لنگر شریف تقسیم کر لو بھائی اسی خسرے کروڑپتی کر دیتے کنجریاں تے پیسے سٹدے انہاں نوں کروڑپتی کر دیتا قوالاں تے قوال بھی کنجرا رنگے ہوندے نے میں صحیح کہہ رہا جڑے اج کل دے پروفیشنل قوار نے نا یہ کنجراں نالوں بھی پیڑے نے انہاں تے پیسے سٹدے انہاں نوں اسی کروڑپتی کر دیتا جڑے آ بچڑ نعت خاں جڑے حضور دی شریعت دے تارک نے یہ بھی کنجراں نالوں پیڑے نے کنجراں دا تے ایک ہوندا نا بھی وہ کنجر خانہ کر دے تے نگاہ آندے بھی یہ کنجر نے تے جڑے آ بچڑ نعت خان نے نا میں بچڑ کہنا بچڑ سمجھے جے نا بچڑ نعت خان نبی دی شریعت دے تارک نعت خان جڑے نے او نام لے کے حضور دا تے کرتوتاں کردے نے پیڑیاں ایک کنجراں نالوں بھی پیڑے وہ تے کنجر نگاہ آندے بھی وہ کنجر نے یہ نے پھٹ کنجر سمجھے انٹرنیشنل کنجر ایک ہوندا دلہ ایک ہوندا تگڑ دلہ سمجھے بہن جی یہ وہ نے انہاں نوں اساں کروڑپتی کر دیتا میں تکیا عالم دین بڈھے بڈھے بابے جنہ مسلے دے اوپر اپنیاں اڈیاں تے اپنے گٹے تے اپنے گوڈے کسا کے ساری زندگی بسر کر دیتی بندے چورنی دیون واسطے تیار نہیں تے جنہیں ممی ڈیڈی ماحول بنایا ٹیشوں تے 5 روپیاں دی کاپی لئی تے آ کے نعت خاں میں وہ پھر کہندے نے دو شعر پیش کرنے ہیں وہ ایڈا بیک بھریا تے او گئے تے مولوی بیچارہ جنہیں دین پڑھ کے اپنا سب کچھ دین واسطے وقف کر دیتا انہوں اسان نیمانے نو پوچھ دے ہی نہیں اپنے علماء دی قدر کیتا کرو جدو مسیحیاں جی محفل کروایا کرو نا اپنی مسجد امام اپنی مسجد خطیب دی بھی خدمت کیتا کرو اور زیادہ تو زیادہ خدمت کیتا کرو ساڑیاں مسیحیاں جڑے اولے مولوی نے وہ اولے بلا کیوں رہ گئے نے ان دی وجہ ہے اسی مولویاں دیاں ضرورتاں پوریاں نہیں کیتیاں اسی انہوں کو پوچھئے استاد جی کیڑا تفسیر دا توانو سیٹ چاہیے اسی توانو لے آکے دے گے تاکہ صبح تسی تفسیر دی کتاب تو درس دیتا کرو وہ قرآن دی تفسیر تو صبح درس دے وے پھر انہوں کو وہ حدیث پاک دا کیڑا سیٹ چاہیے توانو وہ 50,000 دا کی لکھ دا بھی آوے اسی توانو لے کے دینے ہیں رات عشاء تو بعد تسی سانو حدیث پاک دا درس دیتا کرو تے مولوی ماڑا بھی تگڑا ہو جاوے گا ہیں جی اسی وہ مولوی چنگے کپڑے کاٹن دے پا لینا تیسری وجہ دا مولوی تے آفریا پھردا ہے ایت کی 1000 روپیہ دی تنخواہ جو کاٹ کرو بھائی تو یا ٹائم تے دیتا ہی نہ کرو توڑ کے دیو توڑ کے اپنے علماء دی قدر کرو جنیوں علماء دی قدر کرو اے نبی دے وارث نے نبی دے دین دے وارث نے شریعت دے وارث نے انہاں دی قدر کرو میاں اپنے متعلقہ امام دی بھی ٹھوک بجا کے خدمت کیتا کرو ٹھوک بجا کے خدمت جنی حیثیت ہوگی ٹھوک بجا کے خدمت کیتا کرو انہاں دی خدمت دے اندر تسی ویکھیا جے تانوں قلبی سکون ملے گا ٹھیک ہے تواڈے رزق چ برکت پیدا ہوے گی دعا جویں منگن دا طریقہ دسیا یاد ہے نا وہ نہ ہوے میں انی گل تسی بھول جاؤ میں دعا تسی جیجو کڈن لاؤ او پھر مسجد دیاں صفاں نال مل دیندے اے نہ کر دے مسجد تقدس دا خیال رکھ دے ایتھوں گند چک دے گند سٹ دے نا ایتھے ٹھیک ہے نا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و ازواج سیدنا و اولاد سیدنا و مولانا محمد و والدیہ سیدنا و مولانا محمد و بارک و سلیم صلی علیہ یا میرے مالک و مولا نماز عشاء تو لے کے ہون تک نماز عشاء ادا کیتی گئی اساں خیر اپنی مسیتاں پڑھ کے آئے ایتھے مسیتاں دے اندر نماز پڑھی لوگاں پھر اس تو بعد محفل پاک دا آغاز ہویا تلاوت کلام الہی کیتی گئی شناخانی کیتی گئی درس و تدریس خطابات و بیانات بھی ہویا ایک ساڑھے علامہ صاحب ساڑھے نال ناراض ہو کے بھی چلے گئے اللہ میرے مالک و مولا ساڑھے دلانو ایک دوسرے دے قریب فرما اللہ میرے مالک و مولا اسی جو کچھ پڑھیا پڑھایا ہے سنیا سنایا ہے ایک خالصتاً میرے مالک اسی تیری رضا دے واسطے کیتا ہے اس عمل وچ کوئی بناوٹ نہیں دی کوئی دکھلاوا نہیں کوئی ریاکاری نہیں اللہ صرف تیرے واسطے ہے صرف تیری ذات دے واسطے ہے تو لائق ہے کہ تیری پوجا کیتی جائے تو لائق ہے کہ تیری عبادت کیتی جائے تو لائق ہے اس تے کہ تینوں سجدہ کیتا جاوے اللہ اندے چ کوئی بناوٹ نہیں کوئی ریاکاری نہیں کوئی دکھلاوا نہیں اس نو قبول و منظور فرما فجر دی نماز باجماعت ادا کرم دی توفیق نصیب فرما اللہ میرے مالک محفل پاک دیاں برکتاں سانو سب نو عطا فرما جتنے احباب اس علاقے دی لوگاں شرکت کیتی اہل محلہ نے شرکت کیتی ماڑے گراں وچوں میرے نال دوست سنگی ساتھی تشریف لے کے آئے سب نو قدم قدم تے اللہ برکتاں عطا فرما
سب نو قدم قدم تے رحمت نصیب فرما۔ برخوردار محمد شاہد اس دی شادی دا عظیم موقع جس موقع تے تیرے محبوب دی برکت بھری محفل دا اہتمام کیتا گیا، اللہ اس برخوردار دی جوانی دی خیر فرما، اس دی عزت آبرو دی حفاظت فرما، مال جان دی خیر فرما۔ اس جوڑے وچوں پیدا ہون والے بچے میرے مالک و مولا انہاں نو اپنے محبوب دا سچا سچا غلام بنا۔ اللہ میرے مالک و مولا انہاں بچے پیدا ہون والے نو دین دا مجاہد بنا، رضوی مشن تے چلن والا بنا۔ یا میرے مالک و مولا جتنے احباب محفل پاک دے اندر تشریف فرما نے یا باہر دوست آواز سن رہے نے، دعا دے اندر شامل نے، جنہاں دے دل دے اندر جو حسرتاں نے، جو آرزوواں نے، جو تمنا نے، اللہ جیڑیاں جائز نے اپنی رحمت دے نال پوریاں فرما، جیڑیاں جائز نہیں دیاں اللہ انہاں دے نیم البدل جائز تمنا جائز حسرتاں انہاں دیاں پوریاں فرما۔ یا میرے مالک و مولا جنہ دیاں بیٹیاں جنہ دے بیٹے جوان ہو گئے نے، ماں باپ دکھی بیچارے بے بس نے، یا رشتے نہیں ملدے یا رشتے تو ملدے نے لیکن شادیاں دی ہمت نہیں، دنیا دیاں عجیب لعنت بھریاں رسماں دے وچ پھسے ہوئے نے، وہ اپنے آپ کو آزاد نہیں کر پا رہے، اللہ تو غیب دے خزانے چوں انہاں دی مدد فرما۔ اللہ ایسے بے بس دکھی لاچار والدین دے غیب دے خزانے چوں اللہ انہاں دی مدد فرما۔ اللہ جنہ واسطے رشتیاں دا اسباب پیدا نہیں ہو رہے اللہ انہاں واسطے بہتر اسباب پیدا فرما۔ جنہ دیاں بیٹیاں جنہ دے بیٹے شادی شدہ نے لیکن گھریلو نچاکیاں دی وجہ تو والدین دکھی نے پریشان نے، اللہ ہر کسی دی دھی تے ہر کسی دے پتر نو اپنے اپنے گھر دے اندر سکھ چین دی زندگی بسر کرم دی توفیق نصیب فرما۔ اولاد والوں ماپیاں نو ٹھنڈیاں ہواواں عطا فرما۔ جنہ دیاں چولیاں اولاد دے معاملے دے اندر خالی نے اللہ اپنی رحمت نال بھر دے، جنہ کول بیٹے نہیں بیٹے عطا فرما، جنہ کول بیٹیاں نہیں بیٹیاں عطا فرما۔ اللہ میرے مالک جڑے بیمار نے یا ہسپتالاں چ زیر علاج نے مالک صحت تندرستیاں والی عمر خضری عطا فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، جڑے سختیاں دے اندر مبتلا نے انہاں واسطے آسانیاں پیدا فرما۔ اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما۔ محمد شاہد انہاں دے برادران انہاں دے دوست احباب جنہاں دی کوشش کاوش دے نال خسریاں دی تھاں تے میلاد ہویا ہے، کنجراں نچناں دی تھاں تے حضور دا ذکر ہویا ہے، پیڑا کم نہیں ہویا چنگا کم ہویا ہے۔ اللہ میرے مالک تیرے پاک گھر وچ بیٹھ کے پاک پاک چنگیاں چنگیاں گلاں کیتیاں نے۔ اللہ جتنے لوگاں نے اس نیکی دی اندر قدم قدم تی کوشش کی تھی اللہ انہوں نے قدم قدم تی برکتاں عطا فرما۔ انہاں دے دوست جڑے نوجوان نے اللہ انہاں دیاں جوانیاں دی خیر فرما، جڑے نکے بال نے انہاں دے بچپن دی خیر فرما، جڑے ضعیف العمر بزرگ نے اللہ انہاں دے سائے دی خیر فرما۔ یا میرے مالک و مولا بھائی کیمرے والے نے اس ساری محفل نو اپنے کیمرے دے اندر کیچ کیتا ہے اور لوگ اس نو دیکھن گے، اللہ نصیحت دی نیت دے نال لوگاں نو اس ویڈیو دے وچوں سبق حاصل کرن دی توفیق عطا فرما، اور اس سبق دا ذریعہ بھائی کیمرے والا بنے اللہ اس سبق دا جتنا اجر عطا کریں جتنا ثواب عطا کریں وہ اس برخوردار نو عطا فرما۔ بھائی سونڈ والے دے سونڈ دی وجہ تو آواز سارے ساتھیاں تک پہنچی، یا میرے مالک و مولا جتنے لوگاں نے اس سونڈ دی آواز تے سرور حاصل کیتا قلبی سکون حاصل کیتا اللہ اس سکون دے اندر جو نور ہے جو کیفیت پیدا ہوئی جو روحانیت پیدا ہوئی اللہ اس دیاں برکتیں اس سونڈ والے نو بھی عطا فرما۔ بھائی شاہد نے انہاں دے بیلیاں 11 سجنہ نے آدھے پیر پائیاں واسطے حضور دے غلاماں دے واسطے نبی دیاں نوکراں دے واسطے رسول اللہ دے پروہنیاں دے واسطے کیونکہ محفل وچ آن والے حضور دے مہمان ہوندے نے نا حضور دے پروہنیاں دے واسطے تبرک پاک دا اہتمام کیتا ہے۔ اللہ میرے مالک بھائی شاہد انہاں دے بھائی برادران جتنے عزیز و اقرب نے سب دے دسترخوان نو وسیع فرما، سب نو اس دے بدلے دے اندر جنت دیاں نعمتاں عطا فرما۔ اے لنگر جڑے جڑے لوگ کھان جڑے لوگ اپنے گھراں دے اندر لے کے جان بچے کھان خواتین کھان اللہ اس لنگر نو نور والا بنا شفا والا بنا۔ یا میرے مالک و مولا اسی تیرے کو لو کی منگیے کی نہ منگیے
اسی تے چلے ہاں جو منہ چ آ جائے گا منگ جاؤں گے سانو پتہ نا نفع کیڑا ہے نقصان کیڑا ہے جس وچ ساڈے لیے بہتری گے وہ اگر اسی نہیں منگیا تو پھر بن منگن تو عطا فرما جس وچ ساڈی بہتری نہیں اسی منگ بھی بیٹھے ہاں وہ نہیں اللہ اس دے نعم البدل عطا فرما کسی نے اگر کوئی دعا واسطے کیا ہے تو اللہ اس دی بھی دعا پوری فرما لاکھ واری میں توبہ بھنی تے ہاں میں بے اعتبارا پھر بھی تیری رحمت دیاں میں آسا رکھن والا فضل تیرے نال لوئے پیتر دے پھٹیاں دے سنگ لگ کے ہو پہ جنت جامن تیرے چنگیاں دے سنگ لگ کے نہ روو نی نہ روو یکیو اج نہ کرو گریازہ زاری اج محبوب اپنے نو پھر ترسو گی عمران ساری یا الہی ابو الخیر آخر خیر ظاہر خیر باطن خیر کل دا پلا کل دی خیر وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا رحم